نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حقیقت ہے میں ایک جگہ پڑھاتا ہوں، وہاں 50-60 طالب علم ہیں، آپ سے زیادہ ان کی آواز ہوتی ہے۔ نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، شان صحابہ، شان صحابہ، شان اولیاء اللہ، مرکزی اشاعت و توحید و سنت، مرکزی اشاعت و توحید و سنت، مشن امام انقلاب حضرت علامہ احمد سعید خان صاحب ملتانی، قائد محترم قاری کلیم اللہ خان صاحب ملتانی، قاری محمد تیمور اعظم صاحب، قاری محمد تیمور اعظم صاحب۔ اب آپ کے سامنے حضرت مولانا قاری محمد تیمور اعظم صاحب، خطیب اعظم حافظ آباد، خطا فرماتے ہیں۔ میری تمام احباب سے گزارش ہے کہ آگے آگے ہوا ہے حضرت کا بیان، توجہ سے سنیں، انشاءاللہ تعالی بہت فائدہ ہوگا۔ الحمد لمن له العزة والكمال، الحمد لله الكبير المتعال، وسبح بالعظمة والعزة من غير زوال، والصلاة والسلام على من هو سيد الجمال ونشهد أن لا إله إلا الله بوحدة كبرياء بسطعة شوكته ألوهيةً بوحدة كاملة بحجة قاهرة وطاهرة وجاهرة وباهرة ومتقنة بالكمال، أهدية ذاته صفاته العليا وحدة عظمته بالأطوار والأنوار وحدة كاملة أحد وبلد وجسد ونسب ورسم من عيب
وزوال. نزهة سبحانيته ملقا ملقا ثم نشهد أن لا إله إلا الله وحده بتفريد وتمجيد منازل ومراحل ومجالس بالبراهين التي لم يسبق إليها لم يسبق إليها من مخلوق ومنزود صاحب علم وحكم ونظم وجد من صاحب اسم سواء كان نبيا نبيا ووليا تقيا وجليا وعليا وبديا ورفيا حبيا دقيا رزيا بالكمال وحدته منزهة مشفاة مصفاة مجلاة معلاة مكملة ومكملة ومكملة بأكبر البيان غير محتاجة إلى مبيد ومعين ومنيب وبلي وحسيب وبثيب من غير سبق بالمثال بديع بالإبدال رفيع بالترف وبالتودد والتهبب والتهشد والتشهد والتنزر في الكمال ثم نشهد أن شهادة الملائكة وأولو العلم وصاحب الحلم والحكم والنظم والعزم والجذر والنذر واللفظ والمعنى والفقر والبعنى والجسم والأعلى ثم نشهد أن شهادة كاملة شهادة بأهدية شهادة بألوهية شهادة بكمال أزلية أبدية سرمدية بلا فارق وهارق وناظم ومعيد لا يزال ثم نشهد أن لا وحده لا شريك له ولا فريق له ولا مزيل له ولا مزيق له ولا مناظر له ولا مناظم له ولا كاظم له
ولا تعب اتب فتك نظم جسم رسم جسم بلد جلد بلد لا ثم نشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا مؤيدنا مخدومنا منظومنا مقسومنا معصومنا أبدر الخلق وأنبر الخلق وأحبب الخلق وأحسن الخلق من الحسن والصداقة والإمامة والصدارة والوقاية والعناية أجلانا وأبدانا وأدعانا وأتقانا أبدر أجدر من العزم ومن الصفت ومن العز أكبرنا أحمد الأنبياء محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاتبعوني يحببكم الله الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ذی‌وقار قابل عزت احترام محض مخلص مسلم موحد معزز مکرم بزرگو بھائیو دوستو امام انقلاب غیور شخصیت علامہ احمد سعید خان ملتانی رحمہ اللہ دی حقیقی جماعت مرکزی اشاعت و توحید و سنت نال تعلق رکھن والے غیور نوجوان جیالے ساتھیو السلام علیکم ہے پیو دا حلالی پتر ہے عقیدہ رکھن والا حلالی مسلمان جڑا اپنے ایمان دے اندر شک نہیں سمجھدا ایمان دا حلالی ہوندا ہے وہ اپنے ایمان دی انج حفاظت کردا ہے جیویں حلالی بندہ اپنے حسب تے نسب دی حفاظت کردا ہے جس بندے دا ایمان نہیں نہ اس دا حسب کام دا نہ او دا نسب کام دا باویں علامہ سڑی وے باویں ملک سڑی وے باویں چودھری سڑی وے باویں باہر سڑی وے اللہ دے دربار دے اندر مقبول تے منظور شے ایمان ہے بعضے بندے آدن جی فلانا عالم ہے فلانا بہت بڑا مبلغ ہے بہت بڑا مفسر ہے بڑا محقق آدمی ہے جی او محقق ہوئے تا اپنا ایمان ہی بار بار تبدیل نہ کرے
جڑا ایمان نو بار بار تبدیل کر رہا ہے، گویا نہ ہی محقق ہے تے نہ ہی مفسر ہے تے نہ ہی عالم ہے۔ اس واسطے اے نہ سمجھو کہ امام انقلاب دی وفات ہو گئی ہے تے مرکزی اشاعت و توحید ختم ہو گئی ہے۔ اللہ دی قسم ہے جب تک صفحہ ہستی دے اوپر ایک بندہ وی امام انقلاب دے نظریات نو دل دے اندر عزت تے تقدس دے نال لے کے چل رہے ہیں مرکزی اس وقت تک زندہ ہے۔ نعرہ تکبیر، مرکزی شاد و توحید و سنہ، باقی رہ گئی ہیں ایک اللہ۔ بعض بندے آتے ہیں فلانا انج کرد ہے، کلیم اللہ انج کرد ہے، نعیم اللہ انج کرد ہے، عصمت اللہ انج کرد ہے، فلانا مرکزی اللہ انج کرد ہے۔ بھائی تیرا ایمان فلانے دے ہوتے ہے یا ایمان اللہ دے ہوتے ہے؟ ایمان کلیم اللہ دے ہوتے لیا ہے یا ایمان کتاب اللہ دے لے کے آئے؟ اے امام انقلاب نے جڑے مسائل دسن قرآن چوں دسن یا کلیم اللہ دے کولوں دسن؟ بولو، قرآن کتاب اللہ دے وچوں دسن یا اس مصطلح دے کولوں پوچھ کے دسن؟ بولو، جے قرآن چوں دسن تا قرآن والا ایمان شخصیت دے نال تبدیل نہیں ہونا چاہیدا، او قرآن دے نال تبدیل ہونا چاہیدا۔ جڑا بندہ اپنا ایمان تبدیل کر رہا ہے گویا او دا عقیدہ خیال اے ہے کہ قرآن تبدیل ہو گیا ہے۔ اگر ایمان قرآن دے اتے لے کے آیا تے جب تک قرآن تبدیل نہیں ہوندا تیرا ایمان بھی تبدیل نہیں ہونا چاہیدا۔ تے اے مسلمان دا ایمان ہے روز قیامت توڑی قرآن تبدیل نہیں ہو سکتا، قیامت توڑی قرآن تبدیل نہیں ہو سکتا، کیوں؟ یہ حفاظت کا ذمہ اللہ پاک چکا۔ اس واسطے خبردار کسی شخصیت کے پیچھے جاؤ۔ امام انقلاب کا نظریہ ہی یہ ہے، عقیدہ ہی یہ ہے۔ امام انقلاب نے گل ہی یہ سمجھائی ہے کہ شخصیت کے پیچھے نہ جا، قرآن کے پیچھے جا، مسئلہ حق دے حق۔ انجے ہے کہ نہیں؟ یہ شخصیات کی ضرورت ہائی تے شخصیتا پاکستان اچ تھوڑیا نا۔ بولو، وڈیاں وڈیاں کتاباں لکھن والے، چار چار سو، پانچ پانچ سو کتاباں دے مصنف موجود ہیں کہ نہیں؟ جے انہاں تو وڈیاں شخصیتا ہو سکتی ہیں، شخصیت پرستی مرکزی اشاعت و توحید و سنت دے منشور دے اندر نہیں۔ مرکزی اشاعت و توحید و سنت دا منشور مشن، عقیدہ، نظریہ ہے تا کتاب اللہ ہے۔ جب تک اللہ دا قرآن سالم، سالا ایمان سالم۔ علامہ صاحب دے صاحب زادے بھامے مرکزی اجرب انتے بھامے نرم، گل چنگی ہے کہ غلط ہے؟ بولو، اچھا وہ خان صاحب ہاتھ کھلے کر دیتے ہیں، سمجھو تائید آ گئی۔ ٹھیک، اللہ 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 پاک نے مسلمان دے ایمان نو مکمل فرمایا ہے اور اپنی محبت جس ایماندار مسلمان نو دیون دا اللہ پاک نے وعدہ فرمایا ہے او دے واسطے اللہ پاک نے ایک گل نو مرکز رکھا، ایک گل نو اللہ پاک نے مرکز رکھیا ہے کہ اس مرکز دے اتے اگر بندہ روے تا اس نو ایمان بھی نصیب ہونا ہے تے اللہ دی محبت بھی نصیب ہونی۔ اگر اس مرکز اور محور تو ہٹ گیا نہ اس بندے دا ایمان ہے تے نہ ای دی اللہ دے نال محبت ہے اور نہ اللہ دی دے نال محبت ہے۔ باویں دعویٰ کیتی رکھے کہ میں اللہ دا محب ہاں یا اللہ دے پاک پیغمبر دا محب ہاں اور اللہ میں نو محبت میرے نال محبت کر دے، او دے واسطے اللہ پاک نے ایک مرکز تے ایک نقطہ بیان فرمایا ہے جی اس نقطے دے اتے راسی تے دعویٰ نہ ہی کرے تا اللہ دا محبوب، دعویٰ نہ بھی کرے تا ایمان اندر موجود ہے۔ اگر اس مرکز اس نقطے دے اتے اس بندے دا ایمان نہیں، اس دے اتے کارباد نہیں ہے، بے شک سو دعوے اپنے ایمان دے کرے، دعویٰ ثابت ہوندا ہے دلیل دے نال، بندے دے اس ایمان والے دعوے دے واسطے اللہ نے
دلیل رکھیا ہے، اس نقطے نو رکھیا ہے اپنی محبت دے حصول دے واسطے، اس دعوے دے واسطے اللہ نے دلیل رکھیا تھا، اس نقطے نو رکھیا. ٹھیک ہے، ہوں پچھو ساری جتنی لڑی چلی آ رہی وہ ساری تے ٹر دے رہا سو، مرکزی اشاعت و توحید و سنت دے نظریات نو تو لیا سو، تانوں پتہ لگ وے سی کہ اے نقطہ تے مرکز جڑا ہے یہ مرکزی دے نظریات دی تائید کردا ہے یا تردید کردا ہے. جے تائید کرے پھر تیرے اندر اگر رتی دے برابر ایمان ہے تو مرکزی دے نظریات نو قبول کر. انجے ہے گل کہ نہیں؟ قل ان کنتم تحبون اللہ، اللہ کریم فرماندا ہے میرا پیغمبر محمد الرسول اللہ، تیری زبان سارے نبیاں تو اعلی زبان ہے، زبان سارے نبیاں تو اعلی، ہر پیغمبر دی زبان اعلی ہے، عرفہ ہے، ہر مقار پیغمبر دا مقام عظمت والا، رفت والا، بلندی والا، لیکن محمد نو جڑی زبان اللہ نے دیتی ہے او زبان سب تو والا. اللہ کریم فرماندا ہے میرا محمد الرسول اللہ، تیری زبان اتنی اعلی ہے جے میرا محمد تو اپنا سر انج چا کے آسمان وال ویکھے تا میں اللہ قبلے تبدیل کر دینا ہوں. اتنی اعلی زبان والا محمد الرسول اللہ، میرا پاک پیغمبر محمد الرسول اللہ، تو انہاں نو آکھ دے اللہ سائیاں کے نو آکھاں. اللہ کریم فرماندا ہے او جڑے ملک وال دے اندر آئے بیٹھے نی، او جڑے ملتان دے علاقے دے اندر آئے بیٹھے، جڑے میاں والی دے وچ آئے بیٹھے، میرا پیغمبر تیرا قرآن تا ساری امت دے واسطے، کیوں جو تو رسول ساری امت، رسول بھی ساری امت دے واسطے تا قرآن بھی، محمد دا بیان بھی. قل ان کنتم تحبون تمنا اے ہے، تہاڈی خواہش اے ہے، تہاڈے دل دا ارادہ تے پروگرام اے ہے کہ تساں اللہ دے نال محبت کرن والے بن ونجو. اللہ تہاڈے نال محبت کرے تا تساں اللہ دے نال محبت کرو. اودے واسطے ایک نقطہ، ایک مرکز میں محمد تانوں دسی وے نا، جے اس نقطے دے اوتے پکے رہے ہو، جے اس مرکز نو نبی رکھے سو تا تہاڈا اللہ دے نال محبت والا رشتہ بھی قائم ہے، اللہ دا تہاڈے نال محبت والا رشتہ بھی قائم ہے. اللہ تہاڈے نال محبت کرے تو سا اللہ دے نال محبت کرو. اللہ کریم دے پاک پیغمبر نو اللہ اعلان ودا کریں دے میرا پیغمبر تو اعلان کر. اللہ دے پاک پیغمبر فرما دے ان کنتم تحبون اللہ، جے تسا اللہ دے نال محبت دے دعوے دار ہو، ول او دے واسطے ہک کلیا تے قانون میں محمد تانوں دسی وجا. یا رسول اللہ او کیڑا قانون اے، کیڑا کلیا ہے؟ اللہ دے پاک پیغمبر فرما دین فتبعونی یحببکم اللہ، تسا میری اتباع کرنی شروع کر دیو. یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت کرے. نقطہ دے واسطے کہ کیا کرو تو سان میری اتباع، کیدی اتباع؟ اللہ دے پیغمبر دی اتباع. کمال میں اللہ پاک نے اپنی محبت دے واسطے اگر معیار مقرر فرمایا ہے، اپنی محبت دے واسطے اگر ترازو تے ترکڑی مقرر فرمایا ہے، تا اتباع محمد تو فرمایا ہے. گل محمد
دی منو تا محبت کیسی حاصل ہونی ہے؟ اللہ دی کمال نہیں. اس واسطے دوسرے مقام تے اللہ پاک فرماتا ہے مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. جس رسول دی گل مننی گویا اس اللہ دی گل گویا اس اللہ دی گل اللہ ہو اللہ. مرکزی اشاعت و توحید و سنت دا سب تو پہلا مسئلہ ان تدعوهم لا يسمعوا دعاءكم ان تدعوهم. جے او مردے جڑے دفن کر کے آئے او قبراں دے وچ مٹی مڑا دے نال پا کے آ گئے او سامی والا پردہ وی آ گیا مٹی والا پردہ وی آ گیا. ہن انہاں نوں دفن کرن تو بعد کفن پواون تو بعد نماز جنازہ پڑھن تو بعد ہن اللہ کریم فرماندا ہے ان تدعوهم جے انہاں نوں ہن تساں سد چمارو لا یسمعو تواڈی پکار نہیں سن دے والا او سمعو مستجابو لکم بالفرض والمحال. جے اے سن وی لیندے اول تا سن دے کوئی نہیں جے سن وی لیندے تا توانو جواب نہ دے سکدے. اللہ فرماندا ہے وا یوم القیامہ یوم القیامت یکفرون بشرککم. کیڑے شرک دی گل؟ ان تدعوهم اگر تسا انہاں نوں سدو اے شرک والا معاملہ کرو اس شرک دا انہاں روز قیامت دے کے کرنا نے انکار کرنا ہے. مرکزی شاہ تو توحید و سنت دا پہلا مسئلہ. دعا مسئلہ اللہ کریم فرماندا ہے نون والقلم. مینو قسم قلم دی وما لکھن والے لکھ دے پین یعنی اوہ کرامن کاتبین ہوئین اوہ لوح محفوظ اندر لکھن والے ہوئین یا اوہ فرشتے ہوئین جڑا بھی ہوئین مختلف معنی کی تن مفسرین نے وما یسترون جڑے کلمہ دے نال لکھ دے لکھن والے اندیاں بھی قسما قلم دیاں بھی قسما. اللہ کریم فرما دے میرا پیغمبر اے قسما جا کے میں اللہ کریم آدھا ما انت بنعمت ربکا بے مجنون. میرا پیغمبر ایتا محمد جتے میں اللہ کریم دی بڑی نعمت ہوئی ہے جو تو کدی پاگل تے دیوانا نہیں ہو سکدا اتھے مخالف مقابلے دے اندر حشام ابن عروہ غالی شیعہ کٹر شیعہ بہت بڑا عراق دے اندر روایتاں دا وپار کرن والا وپاری روایتاں دا وپار کرن والا شیعہ او اٹھ کے روایتاں گھڑ گیا دے انہو فعلا ولم یفعل انہو اشرا ولم جر شیئن. اللہ دے پاک پیغمبر کوئی کم کر دیان آدھیان میں کوئی نہیں کیتا نان کر دے دے آدھیان میں کم کیتی بیٹھا آدھیان میں بیویاں دے کنو ہو کے امدہ پیا
تے بیویاں قسم چینیاں جو ساڈے کول کوئی نہیں آئے انہو یرا ولم یرا شیان آدیان او فلانا بندہ دا پیانے حالانکہ ویکھن صاحب اکرام چوتھے کوئی نہیں ہوندا ایمان نال دسو اس قسم دیاں گلاں دیوانہ بندہ کردا یا نہیں کردا او بولو پاگل بندہ کردا دیوانہ کردا اللہ فرماندا ما انت بنعمت ربک بے مجنون او میرا پیغمبر محمد رسول اللہ تو اللہ دی نعمت خاصا دے نال اللہ دی خصوصی نعمت دی وجہ تو کر کے میرا پیغمبر تو کدی پاگل تے دیوانہ نہیں ہو سکدا تیرے اوتے کدی پاگل پنا نہیں ہو سکدا پھر اللہ کریم فرماندے میرا پیغمبر تو بڑی قوت والا اللہ کریم فرماندے واہو والذی ارسل رسولہ بالہدا ودین الحق لیظہرہ علی الدین کلہ اللہ نے سارے ادیان باطل دے اتے سارے جھوٹے دینا دے اتے اللہ نے اسلام نو غالب کرن دے واسطے اسلام نو غالب کرن دے پیش نظر اپنے پیغمبر نو دین اسلام دے نال تے قرآن دے نال بھیجے پیغمبر نو اللہ نے کس مقصد واسطے بھیجے لِیُظْہِرَهُ عَلَى الدِّینِ سارے ادیان باطل دے اتے پیغمبر کے آوے غالب آ جاوے مذہب اسلام دی صورت وچ تے اتھے مارکا دینا لبے صفیح رسول اللہ ستت اشہر اللہ دے پاک پیغمبر چھ مہینے کتنے چھ مہینے اللہ دے پاک پیغمبر اے جادو والی حالت دے اندر رہے انجی انا ہونی نو ہونی آتے رہے انا ڈٹھی نو ڈٹھی آتے رہے او جڑا اللہ دے پاک پیغمبر چھ مہینے دے اندر فرمایا دس او حدیث رسول اللہ ہے کہ کوئی نہ اگر او حدیث ہے تو دا کے اعتبار ہے او نو کے میں معتبر ثابت کرے سے اللہ دے پاک پیغمبر دے بلا دین اللہ دے پاک پیغمبر تے ایک مہینہ اتنا سخت آیا کہ اللہ دے پاک پیغمبر نہ مرد ہو گئے استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ اللہ دے پاک پیغمبر نو کیا آکھیا نے کی ہو گئے نہ مرد جڑا اللہ دے پاک پیغمبر نو ایک منٹ واسطے نہ مرد آکھے پکا ٹھکا مرتد اس تے ارتداد دے اندر شک کرن والا آپ کا پھر اللہ دا پیغمبر ہوئے تے او نامر اللہ ہو اللہ اللہ پاک نے ہر عام امتی دے نالو پیغمبر نو اللہ پاک مردانہ قوت تو زیادہ کر کے نوازتا ہے اللہ پاک اے قوت مردانہ جڑی ہے عام امتی دے بارے پیغمبر نو زیادہ عطا ایک گل تو سنی ہے یا نہیں سنی مفسرین دے حوالے نال مبلغین بیان کر دے رہن دے کہ موسیٰ علیہ السلام جس وقت وہ ڈول خوہ چو کڈ کے نا شعیب علیہ السلام دیا بکریاں نو پوایا ہاؤ جڑیاں دو شعیب علیہ السلام دیا بیٹیاں آئیاں کھلوتیاں اتھے خوہ دیتے تے ستر آدمی رل مل کے اس نو کھچدا آ اس خوہ دیتو تا موسیٰ کلے کھچے سنیا نہیں کہ کوئی نہ معلوم ہویا پیغمبر دے اندر ستر آدمیاں جتنی طاقت ہوندی ہے پیغمبر دی طاقت نو کیویں کمزور کر رہے ہیں بے وقوفا جاہلا اے عالم بنیا پھردا ہے تا اد جی مرکزی والیاں نو کمزور کرو تے مرکزی والے بھائی ساڈی تواڈی ذات دے نال اختلاف نہیں اسا تاں پیغمبر دی عزت کر پیغمبر دی اتباع کر پیغمبر دی گل من مرکزی نقطہ محور درمیانی گل سب تو پہلا جڑا مرکز تے محور سب تو پہلا ایرا تا اٹھ قرآن پاک دا اللہ پاک نے بیان فرمایا اتباع محمد رسول اللہ نو بیان فرمایا جس بندے دے اندر دل دے اندر محمد دی اتباع نہیں پیغمبر دا تقدس نہیں اس نو کیا پتہ جو ایمان کے شے ہوندی ہے ایمان دی حلاوت ایمان دی مٹھاس اس بندے نو پتہ لگنی ہے جڑا اتباع محمد کرے اور محمد دا تقدس دے اندر ہو دو
بعض لوگ آتے ہیں جی قال الظالمون ان تتبعون الا رجلا مسحورا، اے آیت جی اے تا ظالم کافر لوگ آتے ہیں تے انجے تا قرآن چاہتا ہے کہ کافر آتے ہیں کہ اے اللہ دا رسول جڑا ہے اے بشر نہیں، اے بشر نہیں، پھر کی کریے جی اسا بشر بھی نہ منیے اللہ دے پیغمبر نو، او بے وقوف جہان دے قرآن پاک اچ دوسرے مقام تے سبحان اللہ حل کنت الا بشر الرسول، اتھے اللہ دے پیغمبر دا اس بات بھی تے انما انا بشر مثلکم، اے آیت ابھی تا موجود ہے نا، اسا یادیاں قال الظالمون ان